تیریاں نشانہ عربیہ سلطانہ کوئی ایسی تھا نہیں جس تھا تیرا چرچا نہیں حبیبی یا رسول اللہ کوئی ایسی تھا نہیں جس تھا تیرا چرچا نہیں کوئی ایسی تھا نہیں جس تھا تیرا چرچا نہیں کوئی ایسی تھا نہیں جس تھا تیرا چرچا نہیں خطبیاں وچ ذکر تیرا خطبیاں وچ ذکر تیرا نالے وچ آزانہ عربیہ سلطانہ عربیہ سلطانہ عربیہ سلطانہ کملی والے ویکھی نہ عیب ساڈے عمل شہاد سجدے نہیں میں حسن بغار دے دیس اندر نخر ناز کراں تا سجدے نہیں تے مان عملہ والے میرے بخت غریب کوئی اج دے نہیں خصمہ باز سردار قرآن دسو کدی غیر وکھے پرد کج دے نہیں کدی غیر وکھے پردے کج دے نہیں تیرے صدقے ہاں میں سب کچھ بن تیرے میں کچھ نہیں ذرا محبت نہ لاکھونا سبحان اللہ تیرے صدقے ہاں میں سب کچھ بن تیرے میں کچھ نہیں تیرے صدقے ہاں میں سب کچھ بن تیرے میں کچھ نہیں تیرے صدقے ہاں میں سب کچھ بن تیرے میں کچھ نہیں تیری رحمت نال وسیا تیری رحمت نال وسیا دردیدہ کا شانہ عربیہ سلطانہ عربیہ سلطانہ عربیہ سلطانہ اللہ دی حمد و ثنا تو بعد اور درود پاک اس کریم آقا علیہ السلام دی پاک بارگاہ دے اندر ہدیہ عقیدت پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام عزیز دوستوں بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں عزیز سامعین حضرات السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جیسا کہ سب نوں علم ہے کہ اج دی رات شب برات دی رات ہے اور شب برات ہے نا جڑا وہ چھٹکارا آکھیا جاندا ہے آزادی اور اس رات اللہ کریم حضور اکرم صلی اللہ علیہ وسلم آپ دی امت نو جہنم تو آزاد فرما دینا ہے یہ گل سمجھ آ رہی ہے نا آپ کو جناب اس رات اللہ کریم حضور دی امت نو جہنم تو آزاد فرما دے اور اس رات میرے آقا حضور اکرم صلی اللہ علیہ وسلم احادیث تو بہت زیادہ نے لیکن میں برکت واسطے دو حدیثاں پیش کراں گا پھر میرا جدی خطاب دا اصل مقصد ہے تو ہم دعا واسطے تیار کرنا کہ دعا سی کیویں کرنی ہے توبہ دا اصول کی توبہ دے کنوں نے تے توبہ اللہ قبول کنہ دی فرمان تھک گئے ذرا جنہ گوڈے کھڑے ہوئے نے خدارا اج دی رات چھڈ دے اور اللہ کریم اس رات حضور دی امت نو جہنم تو عذاب بلکہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دے صحابی نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے
کہ حضور کریم آقا علیہ السلام آپ آرام فرما رہے ہیں، آپ آرام فرما رہے ہیں، حضرت جبریل پاک حضور دی بارگاہ سے حاضر ہوئے، حضور نے اٹھایا، عرض کی تھی یا رسول اللہ والدحا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا ذرا اٹھو تے صحیح۔ حضور ویکھو اج دی رات کی وجہ رات اج دی رات سمجھنا، اج تقریر آج میں شور بھی لاواں گا لیکن تقریر تو سمجھانی ہے، میں پھر بھی پڑھا گا لیکن سمجھا جے تقریر ہو۔ حضور یا رسول اللہ اٹھو، حضور اج دی رات ویکھو تے صحیح، اللہ کریم اج دی رات تہاڈی امت نو جہنم تو عذاب فرما دے گا، اور اس رات نو لیلۃ الرحمت آکھیا گیا کہ رحمت والی رات، لیلۃ البرکت آکھیا گیا، یہ رات برکت والی رات ہے۔ حضور اٹھے، حضور نے فرمایا جبریل کیڑی رات ہے؟ سونیا 15 شعبان دی رات ہے۔ حضور فرمایا پھر عرض کیتی سونیا اللہ دے رحمت دے فرشتے زمین تے آئے ہیں اور اس رات اللہ تعالیٰ اپنی شان دے لائق آسمان دنیا تے آ کے اللہ دی ذات آواز دے رہی ہے کوئی بخشش منگن والا؟ جڑا بخشش منگن والا ہے نا اج دی رات ہاتھ اٹھا کے بولے گا سبحان اللہ۔ حضور فرمایا ہے کوئی بخشش، یا اللہ دی ذات نے فرمایا حدیث دے راوی ہیں حضرت ابو ہریرہ، ہے کوئی بخشش منگن والا اونوں بخش دیتا جائے، ہے کوئی رزق منگن والا اونوں رزق دیتا جائے، ہے کوئی ساڈی محبت دا دعوے دار اونوں محبت دا فائز دیتا جائے۔ حضور اٹھے اور ایک حدیث دے وچ حضرت ابو ہریرہ فرماتے ہیں حضور دا فرمانے والی شان، حضور فرمایا کہ اس رات اللہ کریم دا جیڑا بندہ سو جناب نفل اللہ دی بارگاہ دے وچ ادا کردا نا، صورت یہ ہونی چاہیے کہ دو دو کر کے جناب ادا کیتے جان، اور ترتیب ہونی چاہیے سورہ فاتحہ تو بعد جناب اپنے 12 دفعہ سورہ اخلاص، 12 دفعہ سورہ فاتحہ تو بعد 12 دفعہ سورہ اخلاص جدوں پڑھ دے نا 100 پورے جناب کر لے نا، اللہ کریم اس بندے دیاں 70 واری اس بندے والے رب دی ذات وے دی جیڑا بندہ 100 رکعتاں پڑھے نا، اصول ہوے سورہ فاتحہ تو بعد 12 دفعہ سورہ اخلاص جدوں بندہ پڑھ کے سلام پھیردا نا، حدیث وچ آندا ہے 70 دفعہ رب دی ذات اون دے بلے وے دی، 70 دفعہ رب دی ذات اس بندے والے سمجھو میری ادھر تک میرے لے ادھر تک 70 دفعہ رب دی ذات اس بندے والے وے دی، اور رب جدوں ایک واری ویکھے گا نا تے اودیاں 70 حاجتاں رب پوریاں فرما دے گا۔ یعنی جڑا 100 رکعتاں اللہ دے حضور ادا کرے، جدوں 100 رکعتاں ادا کردا ہے 70 واری رب دی ذات اس بندے والے وے دی، اور جدوں 70 واری وے دی نا ایک واری رب دی ذات اس بندے والے ویکھے نا، ایک واری ویکھن دے نال 70 حاجتاں اس بندے دیاں پوریاں ہو جاندیاں، اور جیڑی سب تو چھوٹی حاجت ہے نا، سب تو جیڑی چھوٹی حاجت ہے، حضور فرمایا کہ اللہ تعالیٰ 70 حاجتاں دے وچوں جیڑی سب تو چھوٹی حاجت ہے نا اللہ تعالیٰ اس بندے دی بخش فرما دے۔ یعنی گل سنو 70 واری رب دی ذات ویکھے گی، ایک واری رب دی ذات ویکھے تے 70 حاجتاں پوریاں ہوندیاں نے، 70 حاجتاں وچوں سب تو چھوٹی حاجت ہے اللہ اس بندے دے گناہاں نوں معاف فرما دے۔ یہ رات برکت والی رات ہے، یہ رات عظمت والی رات ہے، اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں بندہ اس رات اللہ دے حضور آ کے سجدہ کرتا ہے نا، اللہ کریم اس بندے کو بخش دیتا ہے۔ 5 بندیاں دی بخشش نہیں ہونی، 5 بندیاں دی، جیڑا شرک کرن والا ان دی بخشش کوئی نہیں ہونی اس رات بھی، اور جناب 30ویں دی رات بھی، اور جنیاں بھی برکتاں دی راتاں نے نا ساری راتاں چ 5 بندیاں دی بخشش کوئی نہیں، جیڑا شرک کرن والا ہوے، اور دوسرا جیڑا ماں باپ دا نافرما بردار ہوے، تیسرا تکبر کرن والا ہوے، حدیث دے وچ آندا ہے چوتھا جیڑا شرابی ہوے، پنجواں جیڑا نا حدیث دے وچ آندا حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا دل وچ بغض رکھے، عداوت رکھن والا ہوے، انہاں راتاں 'چ اس بندے دی بخشش ہونی کوئی نہیں، بھاویں جنہ بھی گناہگار ہویا نا، جہدے وچ 5 عادتاں وچوں ایک بھی عادت نہ ہوئی، حضور فرمایا کہ 2 رکعتاں بھی آ کے
अम्मा आयशा सिद्दीक़ा पाक हजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरत अम्मा आयशा सिद्दीक़ा सलामुल्लाह अलैहा दे बिस्तर ते आराम फरमा रहे हैं। हजरत अम्मा आयशा सिद्दीक़ा फरमांदियां हैं कि मैं पिछली रात उठी वेख्या हजूर बिस्तर ते कोई नहीं, हजूर दे कदमैन शरीफैन दे पीछे पीछे मैं चलती गई ना, हजूर बकी शरीफ दे कब्रिस्तान दे विच हुण जेड़ा बंदा इत्थे बोल सकदा है बोलेगा, जेड़ा इत्थे चुप रह गया पता नहीं मुड़ कित्थे बोलेगा। हदीस विच आउंदा है कि हजूर ने हाथ उठाए ने, इन्हां दे हाथ सलामत ने हाथ उठा के बोला सुभान अल्लाह। मेरे करीम आका हदीस दा ज़मादार मैं, हदीस ना होवे चोर चोरी करे हाथ कटो, मिंबरे रसूल ते बैठ के झूठ बोले जुबान कटो। मेरे नबी ने हाथ उठाए ने, मेरे नबी ने तवज्जो आप तवज्जो तको मेरे लिए, हर बंदा मेरे लिए देखे हदीस सुन के सुभान अल्लाह आख्या जी। मेरे नबी ने हाथ उठाए ने, हजूर ने हाथ उठाए ते चेहरा भी उठाया। यार चेहरा कैसा चेहरा है, जेड़ा चेहरा उठे ते रब दा कुरान बनदा है, जेड़ा चेहरा बोले ते रब दा कुरान बनदा है, जेड़ा चेहरा वेखे ओए चेहरा किस हस्ती दा है, जेड़ी हस्ती दे हत्थां दा जिक्र रब कुरान विच बयान फरमांदा है, जेड़ा सोहना बोले ते रब कुरान विच बयान फरमांदा है। ओए सोहना ओ इन्हां लफ्ज़ दी कीमत अदा करो सुभान अल्लाह कह के। ओए ओ सोहना चेहरा किहो जिहा होएगा जेड़ा टुरदा है ते अल्लाह जिक्र कुरान विच बयान फरमांदा है। आओ मुसलमान भाइयों जिन्हां ने सोहना बोले ते बने ने सितारे, सोहना बोले ते बने ने सितारे। हाँ जेड़ा साडी नाल मिल के पढ़ सकदा है मेरे नाल बोल बोल सोहना बोले ते बने ने सितारे। हाँ सोहना बोले ते बने ने सितारे। कमली वाले मुफ्तार देखो वैरियां में वितारी रुकीती। हाँ वैरियां में वितारी रुकीती, वैरियां में वितारी रुकीती। कमली वाले बाकी मुतार रात रात 15 शबान दी रात मेरे नबी ने आसमान ले हाथ उठाए ने, मेरे नबी दा चेहरा आसमान ले आ, मेरे नबी ने फरमाया ए प्यारी आयशा की सजरियां ने अल्लाह दा नबी भाग नाल बेइंसाफी करेगा ना ना सोनिया बंदू हाथ चेहरे वाले सोनिया तुहाडी मर्जी है। फरमाया आज 15 शबान दी रात कुर्सियां पे बैठे थले बैठे हर बंदे हाथ इतने उच्ची होके सुना 15 शबान दी रात अल्लाह करीम इस रात अर्द दो कबीले में जनाब सब तो बड़ा कबीला जनाब कबीला साहब दी बकरियां मेरे नबी ने फरमाया कबीला बनो करत दी बकरियां ने उन्हां दे बाल बड़े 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 ने बड़े ज्यादा बाल ने। मेरे नबी ने फरमाया उस कबीले दी बकरियां दे जिन्ने बाल ने अल्लाह करीम उस को ज्यादा मेरे गुलामां दी बख्शिश करवा देना है। ये मेरे नबी ने गुलामां दी बख्शिश फरमा देना है। ये दिन रात देख के ये रात देख के फिर उन्हां रातां दी की शान होगी। मेरा नबी रातां नूं छुट के उम्मत दे वास्ते दुआ करदा है। मेरा नबी सर सजदे विच मेरे नबी पैदा होए फिर भी दुआ करदे ने या रब्बी हबली उम्मती। मेरे नबी मेरा हाजरी राती इरशाद फिर भी उम्मती याद अल्लाह फरमाया सोने सारी रात सोया न कर, सोने कुछ जाग भी लिया कर, जितनी रात जागेगा उतनी उम्मती बख्शिश फरमा देगा। एक हिस्सा जागेगा एक हिस्से की बख्शिश फरमा देगा, अद्धा हिस्सा अद्धी जनाब रात जागेगा अद्धी उम्मती बख्शिश फरमा देगा। सारी रात जागेगा सोने तेरी सारी उम्मती बख्शिश फरमा देगा। मेरे नबी दा सर सजदे विच उम्मत दे वास्ते रो के दुआवां करदे ने। रात सारी सजदे विच गुजर जाती, रात सारी कलाम विच गुजर जाती है। मेरे नबी के पैरा मुबारक के ऊपर आ गए ने। अल्लाह कुरान विच बयान फरमाया या
مکمل دی چادر والیا سونے تھوڑی دیر سو جایا کر تھوڑی دیر جاگ لیا کر ماشاءاللہ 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 فوجی صاحب کتنے سبحان اللہ تو علی بابے رضوی صاحب کا جملہ ہے کہ گل وچ ہو رہے اور کیمرے والے حسین اور پتر نوٹ کر رہے توجہ ہے کہ نہیں محبت والا قسم انہاں نے میں یاراں دی گلاں یار کر انہیں سویرے سے پوچھا کہ توجہ ہے کہ نہیں ذرا محبت والا قسم میرا نبی کلام کرے اللہ انہاں اجر عظیم عطا فرمائے چھوڑو سویرے کر توجہ ہے کہ نہیں ذرا محبت والا قسم سبحان اللہ میرا نبی کلام کرے اللہ قرآن میرے نبی اللہ قرآن میں بیان فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا اے مزمل دی چادر والیا سونے تھوڑی دیر سو جایا کر تھوڑی دیر امت دی بخشش دی دعا فرما لیا کر میرے نبی دا پھر بھی سہ سجدے امت واسطے دعا یا رب حب لی امتی اے گل سنو بیلیو گل سنو سکیو اج دی رات قسمت والے مقام بھی سدا نہ باغی بلبل بولن تے سدا نہ باغ بہاراں اور سدا نہ باپ حسن جوانی تے سدا نہ صحبت یاراں یہ رات قسمت والے مقام بھی مقدراں نے جڑے بیٹھے جے اللہ دے گھر وچ اور اج دی رات نا یہ بخشے دی رات ہے یہ بخشے دی رات ہے اللہ دے حضور اللہ دی ذات اسمانے دنیا تے اللہ دی ذات آوازہ دے رہی ہے کوئی بخشش منگن والا انہوں بخش دیتا جائے ہے کوئی رزق منگن والا انہوں رزق دیتا جائے قابل بندہ ہوئے جڑا اس موقع کو فائدہ اٹھائے ایک چانس دیتا گیا حضور دی امت چانس دیتا گیا حضور دی امتیاں لو جی جڑا چلو ماڑا موٹا جو کام رہ گیا جو پریشانی جو گناہ ہو چکا ہے وہ بندہ نہیں جڑا گناہ نہ کرے وہ بندہ نہیں جڑا گناہ نہ کرے گناہ بندے تو سرزد ہو جاتا غلطی ہو جاتی انسان کو لیکن رب دی ذات نو بندہ پسند دے جڑا غلطی کر کے وہ بوئے تے آ جائے سونے ہوتے گئی بندہ فوجی صاحب نے تساں اتنی سبحان اللہ آکھنی ہے ہن اگلی زمان دا مینوں پتہ نا تہاڈی توجہ ہے نا میرے لے تک کوئی یار آ رہا اے رات تو رات بخشش دی رات رب دی ذات نو اچھا گل سنو جدوں گناہگار دی اکھ دے وچوں آنسو نکلدا حدیث نو خدارا توجہ دے نال سنیا گناہگار دی اکھ دا آنسو رب دی ذات نو اتنا پیارا ہے جدوں گناہگار روندا نا گناہگار دی اکھ دا آنسو رب دی ذات نو اتنا پیارا قیامت والے دن جس پلڑے وچ شہید دا خون رکھیا جائے گا نا شہید دا خون پا کے نا بس نہیں ہلانا بولنا ہے میرے نام شہید دے خون دی قیمت کوئی بندہ نہیں دے سکتا شہید دا خون جس پلڑے وچ رکھیا جائے گا نا اسے پلڑے وچ گناہگار دی اکھ دا آنسو جڑا رب دی یاد دے وچ اکھ جو باہر آیا ہوئے جس پلڑے وچ خون دا شہید دے خون رکھیا جائے گا نا اسے پلڑے وچ گناہگار دی اکھ دا آنسو ہوئے گا ایک ترازو چ ہوئے گا ایک ترازو چ ہو دونوں برابر ہون گے اللہ کے حضور نے فرمایا صحابہ جڑا میرا غلام گناہگار اللہ دے حضور توبہ کرتا نا جوانی وچ بلکہ حضور دی حدیث سے حضور نے فرمایا انا حبیب اللہ میں اللہ کا حبیب ہوں حضور کی بیان فرمایا میں اللہ کا ہولی بولو میں اللہ کا حبیب ہوں فرمایا جوانی تے جڑا توبہ کرتا ہے وہ بھی اللہ کا حبیب ہے وڈیری عمر سے رب نے توبہ عطا فرما دیتی ہے نا وہ بندہ بابا بڑے وقت والا ہے میری تقریر ہے تم توجہ نہ جی توجہ کرنی چاہیے نا دونوں توجہ نہیں ہے پڑھی ذرا میرے لیے تقوار بندہ جس بندے نو بڑھاپے وچ توبہ عطا ہو گئی نا جس بندے نو بڑھاپے دے وچ اللہ نے توبہ دی توفیق دے دی ہے نا جس بندے نے بڑھاپے چ اللہ دی حضور توبہ کر لئی ہے نا وہ بندہ بڑے بختاں
دے دیتی. اس تو خوشبخت وہ بندہ ہے جیڑا اپنی جوانی پاک کرتا ہے, جوانی دے وچ اللہ دے حضور توبہ کرتا. حضور فرمایا صحابہ ایک بندہ جا رہا ہوئے صحرا دے وچ, ریتلے علاقے دے وچ, درخت ایک اندے کول آ گیا ہو, درخت دے ہیٹھ اپنی ڈاچی بن کے اندے کول کھانا بھی ہوئے پانی بھی ہوئے تے سو جاوے تے جس نے اٹھ کے ویکھے سواری بھی گیا کھانا بھی گیا تے پانی بھی گیا, صحرا دے وچ کدی ادھر بھجے کدی ادھر بھجے تے پھر جدوں تھک ہار جاوے نا انہاں کہ جی میری موت شروع ہو گئی ہے, آ کے جی تو پہلو مرنا ہے سامنے مریے کہ درخت دے جا کے سو جاوے تے جدوں اٹھے تے او دے سامنے سارا سامان بھی ہوئے سواری بھی ہوئے پانی بھی ہوئے کھانا بھی ہوئے ہر شے ہوئے تے او خوشی دے عالم چ آندا کی آکھنا دے چاہیدا سی نا یا اللہ شکر ہے تیرا تو میرا رب ہے تے میں تیرا بندہ. تو میرا رب ہے تے میں تیرا بندہ, تو میرا رب ہے تے میں تیرا بندہ. حضور نے فرمایا اس بندے کو خوشی دا عالم ہی نہ رہ گیا, اس بندے دی خوشی دی کوئی حد ہی نہیں رہ گیا. وہ آکھے یا اللہ تو میرا بندہ ہے تے میں تیرا رب. حدیث دے الفاظ نے خوشی دے وچ اتنا پاگل ہو گیا, خبر نہ رہی میں انہاں کی پیا, وہ آندا یا اللہ تو میرا بندہ ہے تے میں تیرا رب ہاں. حضور فرمایا کہ صحابہ ذرا دسو ہاں ایں دے نالوں زیادہ خوشی انہوں ہو رہی ہونی ہے. صحابہ کیتی یا رسول اللہ جنوں جان مل جائے زندگی مل جائے اس تو تے مڑ خوشی ہور کیڑی. حضور فرمایا صحابہ خوش ہو جاؤ جیڑا بندہ مالک دے حضور آ کے گڑگڑا کے توبہ کرتا نا اللہ کریم اس بندے تو بھی زیادہ خوشی فرماتا, اس بندے تو بھی زیادہ خوش ہوندا. ہن توجہ کرو سنگیو بیلیو, حضور دا امتی جس نے سجدہ کرتا اللہ دے حضور سجدہ کر کے دعا کرتا نا تے اللہ کریم میرے گناہ والے نہیں دیکھدا, بلکہ حدیث سنو حدیث ہے جدوں بندہ اللہ دے حضور سجدہ کرن آندا نا عبادت دے واسطے آندا نماز پڑھن واسطے آندا نا جدوں اللہ دے گھر وچ وضو کردا نا پاک صاف ہوندا. حدیث دا میں ذمہ دار ہاں. حضور فرمایا کہ او دے کندیاں تو رب دی ذات گناہ اٹھا لیندی. اللہ تعالیٰ فرشتیاں نوں فرماندا ہے اے میری پاکی واسطے آ رہے ہیں, میری عبادت دے واسطے آ رہے ہیں, این کرو انہاں دے جناب کندیاں تو گناہ اٹھاؤ. انہاں دے کندیاں تو گناہ اٹھا لے جاندے نے, او بندہ ہو جاندا ہے پاک تے صاف. گل سمجھ آ رہی ہے نا یار, ہلے انہیں توبہ کیتی سجدہ کیتا نہیں, خالی وضو کرتا پہ اللہ کریم دی ذات گناہ اٹھا لیندی ہے. تے پھر اللہ جانے جدوں وہ سجدہ کرتا ہوئے گا اللہ کنی کو محبت پھر فرماندا ہوئے گا. آؤ مسلمان بھائیو پر پھر ہوندے حضور سجدہ کرن والا ہوئے دعا کرن والا ہوئے ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. سجدہ کرنے والا ہوئے اپنے لنگا دے میرے کھلا کرنے والا ہوئے نیکی نہیں کیتی بے شک ہاں مجرم امتی یار دا سمجھ کے بری کر دے مل سف گئی اس امید والی رحمت عطا ہری کر دے. عبادت کرنے والا ہوئے نا, آؤ نا مسلمان بھائیو, پہلی امتاں جدوں کوئی گناہ کرتا نا پیشانی دے چہرے شکلاں تبدیل ہو جاندیاں, صورتاں پھٹ جاندیاں. میرے نبی دی امت دی واری آئی یا اللہ پہلی امتاں تے ایک گناہ کردیاں چہرے بدل جاندے پیشانی تے جہاں لکھیا جانا فلاں اس گناہ کیتا. یا اللہ میرے امتی لکھ بھی گناہ کرنا کدی شکلہ نہ بدل. یہ تیرا تے میرا کوئی کمال نہیں سنگی, یہ کمال ہے کہ مدینے دے تاجدار دا کمال ہے, کمال ہے کہ حضور دا تے بخشش دی رات دعا دے وچ اسی بخشش منگنی. سبحان اللہ. Ya Rasul
ਵਿੱਚ ਹਦੀਸ ਹੈ ਜਦੋਂ ਬੰਦਾ ਰੱਬ ਦੇ ਹਜ਼ੂਰ ਤੋਬਾ ਕਰਦਾ ਨਾ, ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣੋ ਬੇਲੀਓ, ਜਦੋਂ ਬੰਦਾ ਰੱਬ ਦੇ ਹਜ਼ੂਰ ਤੋਬਾ ਕਰਦਾ ਨਾ, اللہ دی ذات فرمانی فرشتیو آج جنت دے وچ چراغ بالو، آج جنت دے وچ آج جنت دے وچ یا اللہ ہویا کہ جنت دے چراغ فرمایا تو ہم نہیں پتا آج میری تے میرے بندے دی صلح ہو گئی ہے، آج میری تے میرے بندے دی صلح ہو گئی، جڑا بندہ توبہ کردا، توبہ جڑی ہے نا توبہ اندہ جناب لغوی معنی ہے، اندہ لغوی معنی ہے شرمندگی، ندامت، پچھتاوا، اور اگر اسلام دے وچ دیکھا جائے کہ توبہ تین چیزاں دا جناب تین چیزاں اکٹھا کیتا جائے توبہ بنتا ہے۔ پہلی چیز یہ ہے کہ انسان کو شرمندگی ہوئے، پریشانی ہوئے کہ یار میں گناہ کیتا ہے کیتا کیوں، توبہ دے کہ انہوں نے سمجھ آئی کہ نہیں؟ توبہ دا پہلا سٹیپ یہ ہے کہ بندے میں شرمندگی ہوئے، جیڑا اس کیتا ہے انہوں پریشانی ہوئے، دوسرا یہ ہے کہ وہ دیتے پکا ہو جائے یا اللہ ہوتے کہ یہ تو ہی معاف کر، پہلا یہ ہے کہ شرمندگی ہوئے، انہوں پچھتاوا ہوئے، دوسرا یہ ہے کہ مالک ہوتے کہ یہ تو ہی معاف کر دی، مالک ہوئی گئی ہے کہ تو ہی تیسرا اس توبہ ہوتے پکا ہو جائے کہ جڑی ہوگی دوبارہ نہیں ہوئے گی، جڑی ہوگی دوبارہ، لیکن ساڑھی قوم ہے اب رات بڑے بندے اکثریت تو نہ بندے نہیں پائی جاتی کہ جڈا وڈا لحاظ ہوئے گا کوڈا ٹوکا تیز ہوئے گا، شبرات دی رات بڑا رو رو کے دعا نہیں کرے گا، سویرے اٹھدے نال آپ دی دکان تے سٹور تے اپنے کاروبار تے جائے گا، انہاں ہی ٹوکا پھر جنہ پہلے سی انہاں ہی کرتے، ان دی توبہ دا ویسے فائدہ کوئی اجر ہے، اور آپ چاہے تیار ہو جی میں سویرے بیان کیتا نا، کجری سی بدکارا عورت تے جا رہی ہے جھگڑی سی تے جا رہی ہے، کتی دے بچے نے دیکھا کہ کتی دا بچہ پیاسا ہے، اس نے اپنا کرسا اتاریا، اپنا دوپٹہ اتار کے کرسی نال بنیا، اپنے کپڑے اتار کے تے اس کپڑے دے نال دوپٹے دے نال بن کے نا تے کوہ دے وچوں اس کرسے دے نال پانی لے آ کے تے اس کتی دے بچے نوں پانی پلایا، اللہ نے فرمایا فرشتوں نے جہنمی کو جنتی بنا دیا۔ گل سمجھ آ رہی ہے پتہ نہیں انہوں کی پسند ہے، اس مالک نے انسان دے بچے نے بھی نہ یار کتے دے بچے نوں پانی پیا دے جہنمی بی بی بدکارا عورت ان دی بخشش فرما لیتا ہے تے جیڑا پھر اودے حضور سجدہ کرے انہوں بخشدا ہوئے گا۔ عقل نوں سمجھان والی گل ہے نا، عقل نوں سمجھان والی گل ہے، جیڑا بندہ عقل نوں سمجھا سکتا ہے اور انہاں گلاں تے عمل کر سکتا ہے، یار توبہ رب دے حضور، توبہ رب دی ذات نوں بڑی پسند ہے، اللہ دی ذات اگے کوئی بندہ گناہ کر کے جاندا نا سویر تو لے کے شام تک حضور دے امتی جڑا گناہ کردے نے یا بھیجا کردے نے شام نوں جے تھلے جاندے نے نا آندے نے جناب اللہ دے حضور سجدہ ادا کردے نا رات نوں جا کے اللہ دی ذات فرشتیاں دے سامنے فخر فرما دی ہے، اللہ فرمانا ہے فرشتیوں دیکھو یہ گناہ تے ہو گئے نے بدعمالیاں تے ہو گئیاں نے، دیکھو تے صحیح میرے حضور سجدہ بھی تے کردا پیا ہے، اللہ پھر وہ ساری دیہاڑی دے گناہاں نوں معاف فرما دے۔ موسیٰ علیہ السلام دا دور سی نا بارش کوئی نہیں ہو رہی بلکہ حضرت عیسیٰ علیہ السلام کا دور، حضرت عیسیٰ علیہ السلام کا دور سی بارش جناب کوئی نہیں ہو رہی، قحط سالی بڑی آ گئی تو عیسیٰ علیہ السلام نے ساری قوم اکٹھا فرما کے نا اللہ دے دعا کی تھی اللہ بارش عطا فرما، فرمایا پیارے عیسیٰ تیری قوم میں ایک بندہ ایسا ہے جس نے 7 سال کی عمر ہو گئی ہے، عمر کتنی ہو گئی ہے 60 سال کی عمر ہو گئی ہے تے 40 سال انہوں ہو گئے نے، 40 سال انہوں ہو گئے نے، ہاں ماسٹر جی میں بڑے بیان کرنا پیا اور خطابت دے وچ اکھاں 4 ہو گئی، 2 اگے تے 2 پیچھے، ویڈیو تو پتہ لگ جاتا ہے یہ ٹمپریچر کتنا، سبحان اللہ علی سبحان اللہ، ماسٹر صاحب فوجی صاحب اکٹھے بیٹھ گئے مقابلے سے میں ایک بابا ماسٹر پایا راز میں پورا ہونا چاہیے
चाहिए थोड़ी तवज्जो है कि नहीं पता नहीं की गल है रात दी गल्लां ने अल्लाह दी दात ने फरमाया 60 साल दी उम्र हो गई है ते 40 साल ने गुनाह करदे हो गए ने ते ओनू कौम चो लैंदा करदे मैं बारिश होने दे देना वा अल्लाह हजरत ईसा अलैहिस्सलाम ने फरमाया बेबी वो केड़ा बंदा है जिसकी 60 साल उम्र है 40 साल गुनाह करदे हो गए ने ते ओ बंदा सी ना जेड़ा आपने फरमाया ईसा अलैहिस्सलाम ने वो कौम चो बाहर जाता रहे अल्लाह उन्हें बारिश दे देगा ओदी वजह तो साडे ते अज़ाब है रब दा ते उस बंदे हाथ नहीं चाहे वो बंदा सजदे ते कोई ना डिग्या क्योंकि हाथ चा लेता ते कौम को पता चल जाता ना जे सजदे डिग जाता ते कौम को पता चल जाता ए बंदा जिहदी वजह तो हुण पता ते सरदार सारा कीतियां दा हुंदा ना हर बंदे नूं अपनी करतूतां दा पता हुंदा आओ मुसलमान भाई तवज्जो फरमाया जे हजरत ईसा अलैहिस्सलाम दी कौम विच 7 साल उम्र है उस बंदे दी अल्लाह ने हजूर सजदा कीता है अल्लाह ने हजूर सजदा नहीं कीता अपनी उठाए सिर झुकाया है जनाब वाली दिल विच दरखास्त दी है ए रब्बुल आलमीन 40 साल पर्दा पाया सोनिया होवी मेहरबानी फरमा दे मैं वादा करूंगा अज के बाद तेरी जात की नाफरमानी नहीं करूंगा अपने लफ्ज़ों विच होया जावे मियां साहब ने कमाल कीती अपने लफ्ज़ों विच जावे कि गुनाह मेरा बापो वेखे ते देवे देश निकाला लाख गुनाह मेरा मौला वेखे ते पर्दे पावन तवज्जो करो मेरे जदों गल हुई हाँ मूसा अलैहिस्सलाम वाले मैं क्या ना मास्टर पाया है दूसरी साइड ते रिवाज तवज्जो है कि नहीं अच्छा गल सुनो अर्ज कीती या अल्लाह उस बंदे उठिया भी नहीं गया भी नहीं ते बारिश दे दी अल्लाह दी रात फरमाया पहले रोकी ओदी वजह तो आ हुण दित्ती ओदी वजह सुभान अल्लाह पहले रोकी ओदी वजह तो हुण या अल्लाह बंदे दा दीदार ते करा फरमाया 40 साल हो गए ने वो बंदा मेरे तो दूर सी 40 साल में दसिया ना कि हम नेड़े होया ते मैं कौन किवें दसां यानी गल ये होई कि ओदे हजूर दुआ करना ओंदे हजूर दुआ करना इंतजार करना बल्कि हजरत मूसा अलैहिस्सलाम दी कौम दा एक वाकया ना वो आपकी कौम दा बंदा एक ते ओदी आदत हुंदी कि गुनाह करदे रहना कौम दे विच बस्ती विच सी और गुनाह करना दिन रात उत्तर जगह कोई नहीं है बैठ जाता जगह मैं तो कहते जगह थोड़ी बैठ माशाल्लाह तवज्जो है कि नहीं उस बंदे का काम है वे कि उस बंदे गुनाह करता रहना बस्ती जो बड़ा दरवे बड़ा उच्चा लंबा आदमी और गुनाह करते रहना रात दिन गुनाह करते रहना तो कौम पूरी बस्ती ने ना उठा के ना करी मूसा के जनामे बंदा गुनाह करता तो कौम ने चाह तो बाहर सुट दिता अच्छा गल सुनिया जाए रब की जात का गुनाह दिन राती गुनाह करता रहता दिन राती गुनाह में गुजर जाती ते जनाब कौम ने चाह के बाहर सुट दिता बाहर जंगल में आ गया साल गुजरिया 2 साल 3
افسوس چھڈیا ہر گناہ ہی اس کیتا ہے لیکن جب آخری ویلا آیا نا وہ دی اکھاں وچ آنسو زبان وہ دی بند ہو گئی دل وچ ارادہ کیتا سائیں تو نہ چھڈی تے ہولی نہیں سبحان اللہ جاتے محبت والا سبحان اللہ دل وچ ارادہ کیتا ہے رب العالمین ساری دنیا چھڑ گئی تو نہ چھڈی جدوں دل وچ توبہ کیتی ہے فرمایا میں دے گناہاں والے نہیں ویکھیا اودیاں سیاہ کاریاں والے نہیں ویکھیا اودیاں بدوالیاں والے نہیں ویکھیا میں تے اپنی شان والے ویکھیا وے میں اس بندے دی بخشش فرما دتی ہے جڑا بندہ آخری ویلے سجدہ کر کے اپنی توبہ کروا لیتا ہے اوتے موسیٰ علیہ السلام دا یوتی ہے ادھر میرے نبی دا یوتی میرے نبی دی شان وما اسلام پیش کرا نہ ہی چنگے مال لے کہ میں دنیا
کے حضور نے خوش ہو کے فرمایا بابے نے اٹھا کے سینے نہ لایا کریم آقا علیہ السلام نے فرمایا بابا جی اللہ دی ذات نو نہ تواڈے جہاد دی لوڑ ہے نہ تواڈی طاقت دی لوڑ ہے نہ تواڈی شہادت دی ضرورت ہے بابا جی نہ تواڈے مال دی ضرورت ہے نہ تواڈے چنگے اعمال دی ضرورت ہے بابا جی آ کے کلمہ پڑھنا تواڈا کم ہے اللہ دے حضور توبہ کرنا تواڈا کم ہے اپنی مصیبتاں آؤ مسلمان بھائی حضور دے قدماں چ بیٹھ کے اپنا درد دل سنانا ہے حضور دی بارگاہ چ عرض کردا سونے ورگو ہاتھ چہرے والیا لین دی زلفاں والیا مازار دے کاجل والیا تجھے کیا بتاؤں دل ربا تیرے سامنے میرا حال ہے تجھے کیا بتاؤں دل ربا تیرے سامنے ختم کرنے والے پاسے آ رہے کیونکہ تھوڑا جوش مٹھا ہو گیا تھک گیا جی تقریر
مانگے تو سفر کر کے آئے نے ادھے اتنے اتر پہ ادھے اگلے اسٹیشن پہ ادھے چھوٹے پاپے پیچھے گیا توجہ ہے کہ نہیں ذرا اچھا گل سن لے آئے سب تو اخیر قبراں وچوں سب تو پہلا اٹھنا 70 امتاں قیامت والے دن کھڑیاں ہون گیاں حساب سب تو پہلے میرے مصطفیٰ کی امت دا ہے حساب سب تو پہلے حضور دی امت دا آئے گا اور جے میں بھولی جی جملہ آخر باری سبحان اللہ چیک کرنے واسطے کہ بندے کتنا کچھ ہوتے پہلے میں ایسی آئے سب تو اخیر جا قبراں میں سب تو اخیر جانا ہے قیامت والے دن سب تو پہلا اٹھنا ہے قیامت والے دن حساب سب تو پہلے میرے نبی دی امت دا ہونا ہے 70 امتاں جڑیاں پہلے آئیاں وہ کھڑیاں ہون گیاں جنت دے وچ سب تو پہلے میرے مصطفیٰ دی امت دا سب تو پہلے سب تو پہلا حضور دی امت جائے گی رات نوں جا دے نا تے شیشے دے سامنے شکل ویکھا جے اپنی کیا اسی جنت جان والے کرتوت گریبان دے وچ جا کے نا بندہ اپنے گریبان سے جا کے بولے گریبان سے جا کے آگے گریبان سے جا کے نا ہر بندہ ویکھے یار میری کرتوتاں کی ہے صبح تو لے تے شام تک میں کرتوت کی کرنا کیا جنت سے جان دا میری اوقات ہے وے ایک کرم مدینے والے قسم کھا کے آنا ہے جنہیں قبر قدرت ہے میری جان ہے اور رب نے محبوب بھیج کے اساں گناہگاراں دی عزت رکھ دی پہلی تو گل اسی واسطہ پانا حضور دا اور گل سنو دعا دیکھو تو سنو
جنازہ حضور کسا نہ پڑھایا جائے، حضور خاموش ہو گئے. حضور نے فرمایا صحابہ یہ دسو کہ اس بندے نے کوئی چنگا کام کرتے کسی بندے دیکھے؟ سمجھا جاؤ میری گل سوچ کے سمجھ کے اس گل جو جناب ضرور حاضر کرے پنڈ کی گل. حضور فرمایا صحابہ کی یا رسول اللہ اس کلمہ کے بازار پڑھیا کوئی چنگا کام اس بندے نے کیتا کوئی نہ گناہ جناب اب پیڑا کام میں کرتا رہا. حضور نے فرمایا صحابہ یہ دسو کہ کوئی نیک کام کردے کسی بندے دیکھا؟ سارے بندے خاموش، سارے صحابہ خاموش. ایک صحابی دوروں کمزورا رہا ہے بظاہری طبیعت انہوں دی ناصاب ہے، صحابی دی تے بڑی شان ہے نا. حضور دے صحابی کام دا یا رسول اللہ میں ویکھیا رب زبان دیتی محبت نال بولے سبحان اللہ. کم دا یا رسول اللہ میں. حضور فرمایا کی ویکھیا؟ یا رسول اللہ ایک بار اسلام دا لشکر جا رہا سی ایک جگہ تے سی ٹھہرے تے اوتھے پہلے دار دی ضرورت سی تے یا رسول اللہ اساں بڑے تھکے سن تے اے جیڑا بندہ فوت ہویا نا اے بندے نے ایک رات ساڈے تے پہرا دتا سی. حضور فرمایا صحابہ کو بھئی گل بن گئی ہے صحابی دی اے غلام دی گل بن گئی. کھڑے ہو جنازہ حضور پڑھایا تے جنازہ پڑھا کے نا تے حضور گئے نہیں جس لے دفنا رہے نے نا حضور دی قبر تے کھڑے ہو کے نا حضور فرمایا صحابہ کی سوچنے پے نے او صحابہ دی عزت تو صدقے جاواں صحابہ دی جان صحابہ دی عزت عظمت شان وقار او صحابہ دے قدماں تو میں اپنی جان نہ مار دیواں. صحابہ حضور فرمایا صحابہ کی سوچ رہے نے اے بندہ گنہگار سی قبر وچ جا کے عذاب دے وچ جب مبتلا ہوئے گا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں محمد دی اکھ نال ویکھو جیڑا اس بندے پہرا دتا نا میرے غلاماں دے اس دے صدقے میں محمد دی اکھ نال ویکھو تسی سوچدے ہو سو کہ اینوں دا ٹھکانہ ہو جناب عذاب ہوندا ہوئے اینوں جناب بڑی اذیت دتی. فرمایا میں محمد دی اکھ نال ویکھو رب دی جنت دے وچ ایسا کردا ہوں یا جڑا ایک دن پہرا دے رہے حضور دے غلاماں تے اون دی تے شان ہے. پھر جڑا 5 ٹائم آ کے رب دے حضور سجدہ کردا ہوے پھر اون دی شان دا کی حال ہوگا اون دی شان وقار عظمت دا کی حال ہوئے گا. آؤ اس اچھا پہلا کام حضور دا وسیلہ دوسرا کام سیدہ زہرا پاک دا وسیلہ. میں تمہیں ایک گل سمجھا دینا کسی تو بات ہوئے چھوٹے ہوئے وہ پیو نال کوئی چائے شہ لینی ہوئے 10 روپیے اگر لینے ہونا پہلے پیو نو روک نہ لانا ہے ابا نے دینے نہیں ہوتے 10. میری گل سمجھا جا سمجھا جی حسن والی گل ایس گل دے جو باڑے کھڑنی تساں آندا ابا دے 10 جے پیو نہ دے تے پھر پیار نال آندا ہے ابو جی شہ لینی 10 روپیے دیو. خدا میری گل سمجھا جی جڑا بندہ گل سمجھ گیا بلے بلے اس بندے نو سبحان اللہ میں آکھاں گا جڑا بندہ میری گل سمجھ رہا. اچھا جے پیو روب نال لانا دے تے بچہ پیار نال آندا ہے جے بچہ پیار نال بھی لانا پیو 10 روپیے دے تے بچہ دے کول کھڑو تے نا اونچی اونچی رون لگ پیندا پیو. پھر جڈا ظالم بھی ہوے نا جے ہو جا بھی ہوے جدوں پتر دی اکھ وچوں آنسو آندا آندا تے پھڑ 10 روپیے لے میری جان چھڈ بخشنا نہیں سکتا. جی رب کو انجری نہ سب بخشیا میرا آخان گے یار تو رحیم ہے جڑا بول سکتا بولے یار مجبوری نہیں جڑا دنوں چھوٹنا بول سکتا بولے. اج پہلے تو بھائی آخان گے یار تیرے محبوب نے امتی جو بنایا بخشنا نہیں ہو دیکھا نا کہ دل ضرور کوئی نہیں آیا. اور توبہ قبولیت کی یہ گارنٹی ہے دعا کر دے آنکھ میں آنسو آ جاوے دل میں سکون آ جاوے تو قسم سمجھا جو اس بندے کی توبہ قبول ہو. پھر پیار نہ رکھا گے یا اللہ تو رحیم ہے تو کریم ہے تیری شان دے لائق نہیں کہ سارے گناہ یار تیری شان تے بڑی حال ہے جو کہ مڑ بھی رب نہ بخشیا پھر اللہ دے حضور لوگ کے حضور دا واسطہ دے کے آکھا گے یہ رب العالمین تینوں تیرے یار دا واسطہ ہے محبوب دا واسطہ ہی. پھر حضور دے بوئے تے جا کے اسی نوکری پیش کران گے حضور دے بوئے تے جا کے حضور دا واسطہ دے کے کران گے. یہ ساتھ میں فرما لیا مدینے دے تاجدار سوا تیرے نہیں کوئی
سوا تیرے